بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج منگل دا دن ہے، 20 تاریخ ہے۔ اج فیر منڈی اک واری آئے آں، سبز منڈی، ٹھیک ہے نا، کہ سبز منڈی کیہڑیاں کیہڑیاں چیزاں the rate چڑھیا، کیہڑیاں کیہڑیاں چیزاں دا نہیں ریٹ چڑھیا۔ تے انشاءاللہ تسی ساڈے نال نال رہیا کرو، ذرا حوصلہ افزائی ہوندی رہندی، لائک سبسکرائب ضرور کر دتا کرو۔ تے انشاءاللہ تہانوں اندر جا کے جیہڑا نا ریٹ we پچھاواں گے، لیکن فی الحال جیہڑا نا ایتھے نیبو دا جیہڑا ریٹ ہے نا، خاص کر نیبو دا ریٹ، نیبو the rate 800 نوں کلو یا 700 نوں کلو ایس ٹائم نیبو the rate ہیگا۔ جیہڑا کھیرا ہے، کھیرا 250 روپے اج ہے، کھیرا 250 روپے دھڑی ہے، ٹھیک ہے۔ اگے آلوآں تے پیاز the rate تقریباً سیم ہی جا رہیا، اوہ پچھلا ہی جا رہیا، 200 روپیہ، 180 روپیے، پیاز وی اوہی 150 روپیے دھڑی۔ تے اگے انشاءاللہ ہور وی اگے جا کے سبزیاں دے ریٹ پچھن، توری the rate اسی پچھ لیں۔ لالا، کی ریٹ ہے توری؟ السلام علیکم۔ کی ریٹ ہے توری؟ 200 روپے۔ 200 روپے۔ ریٹ لسٹ کی آیا؟ 90 روپے کلو۔ 90 روپے کلو؟ اچھا جی، کیا بات ہے جی۔ 200 روپے، 40 روپے کلو پیندی، ٹھیک ہے نا؟ ایہہ 40 روپے کلو پیندی۔ اگے انشاءاللہ، ایہہ کنے دے درجن دے نیں؟ چلو ٹھیک ہے۔ ایہہ 100 دی درجن دے دے۔ ہاں مولوی، موٹے ٹنڈے کی ریٹ ہے؟ 100 روپے دھڑی، 100 روپے دھڑی موٹے ٹنڈے جیہڑے نا، بریک ٹنڈے جیہڑے نیں 500، 600، 650 دھڑی اوہ چلدے، ٹھیک ہے نا؟ لالا، کی ریٹ ہے؟ تھوم کی ریٹ ہے؟ 200 روپے کلو، 200 روپے کلو موٹا تھوم۔ لالا، کی ریٹ ہے ادرک؟ 560 روپے کلو۔ 560 روپے کلو، کل 600 روپے، اج 560 روپے کلو۔ ہاں، ٹھیک ہے نا؟ 1000 ایہدا لے لے، 500 ایہدا لے لے، 2-2 کلو کر۔ اگے گھیا جیہڑا، گھیا 200، 150، 200، 150۔ جیہڑا بینگن ہیگا، بینگن ایس ٹائم مہنگا ہے۔ بینگن دا کی ریٹ ہے؟ بینگن؟ 120 روپے کلو۔ صحیح ریٹ دس، صحیح ریٹ دس۔ 400 روپے ساریاں چیزاں۔ لالا، چائنا گاجر کی ریٹ ہے؟ ہیں؟ 250۔ 250۔ تے چقندر؟ 300۔ چقندر 300، چائنا گاجر 250، دیسی کھیرا جیہڑا 400 روپے دھڑی ہے ایس ٹائم، ٹھیک ہے نا؟ تے مٹراں دا تہانوں اسی اگے وی دسیا کہ مٹر 1500، 1600، 1500، 1600 ایس ٹائم جیہڑا نا چلدے پئے۔ باقی جیہڑا چنگا سودا اوندا چنگا ریٹ ہے، جیہڑا ماڑا سودا اوندا ماڑا ریٹ ہیگا۔ اس طریقے اج کل جیہڑے نا بینگن بہت زیادہ کانا آ رہیا، زیادہ جیہڑا بینگن ہے نا اوہ کانا آ رہیا۔ ماشاءاللہ جی، ایہہ قصور دی اروی، قصور دی اروی جیہڑی نا ایس ٹائم 1500 روپے دھڑی ہے قصور دی اروی۔ جیہڑا مٹر ہے، مٹر the rate ہے 1100، 1200، 1100، 1200۔ بس ایس ٹائم مہنگا ہے تے نیبو مہنگا ہے، 700، 800۔ یا کرے دیسی کی ریٹ ہے؟ 700۔ خدا دے بندے، بڑی گرمی، کوئی لے لے، کوئی چیز اتے سر تے ہی لے لے، ہور نہیں تے۔ گرمی بڑی شدت دی پے رہی۔ بہت شدید پے رہی، بہت شدید اج۔ اچھا، کی ریٹ لایا ہے ٹماٹر، چنگے ٹماٹر دا جیہڑے تیرے کول؟ 200 نے، اوہ توں تھلے 150 نے، اوہ توں تھلے 100 روپے دی کر۔ اوہ بڑے لوک آہندے نیں کہ ریٹ غلط وی دسدے۔ ہن ریٹ جیہڑے دن غلط ہویا نا، تے میں آ کے ساریاں نوں کہنا بھئی ایندا ریٹ غلط ہے۔ میرا ٹماٹر کوئی غلط ہووے تے 400 چاچا، 400 دھڑی۔ تے کل کی ریٹ ویچیاں نیں؟ کل 500 ویچیاں نیں، مر گئے آں، اج 400 رگڑ گئے آں۔ تے کل سارا کجھ لٹ لئے۔ بھنڈی the rate جیہڑا نا 600 روپیہ ریٹ بھنڈی دا ہے۔ کل والے ریٹ ہے، سیم ٹو سیم جیہڑا بھنڈی the rate ہے نا۔ ہاں۔ بچے نوں ویکھ کے لٹ لیا۔ او تیرا بھلا ہو جاوے۔ تے انشاءاللہ اجے اندر جانا ہے، اندر جا کے ساریاں سبزیاں دی کوشش کراں گے ریٹ پچھن دی۔ بہترین بھنڈی جیہڑی ہے نا، اوہ 600 روپیہ ایس ٹائم وکدی پئی ہے دھڑی۔ فرسٹ کلاس جیہڑا نا بھنڈی، اوہ 600 روپے وکدی پئی ہے، یعنی 120 روپے کلو۔ مرچاں 80 روپے کلو، ٹھیک ہے نا؟ 600۔ ہاں، 600۔ دیکھو جی، دھنیا جیہڑا نا، دھنیا اج 500 روپے نوں دھڑی ہے، ٹھیک ہے نا، 100 روپے کلو۔ کل ایہہ دھنیا 200، 250 نوں ہیگا سی، اج ایندا ریٹ تھوڑا جیہا ودھیا ہویا، کیونکہ جیویں جیویں اگے گرمی آ رہی نا۔ 20 روپے دھڑی، 20 روپے دھڑی۔ رل تے گئے آں، باقی چس بڑی اے۔ ہاں، چنگی چس آئی، 500 دھڑیاں کر کے تے تینوں چس آ گئی، ہیں؟ چس آ رہی ہے، دھنیا بیچ رہے ہم تے گورنمنٹ دا کم اے، مڑے نہ جنگ لا دے انڈیا دے نال، انڈیا توں ڈردے گھر بہہ گئے نیں۔ مٹر ہیگا، اوہ وی 1500 نوں دھڑی ہیگا۔ تے جیہڑی گوبھی اے، گوبھی the rate we تسی ویکھ لو، گوبھی 500، 600، 700 تک گوبھی اے جیہڑی چنگی، اوہ 700 توڑی اے۔ جیہڑی عام روٹین دے مطابق اوہ 400 وی ملدی پئی، 350 وی، لیکن اوہ کیڑی والی ہوندی۔ اج کل کیڑے والی ہوندی، کیونکہ گرمی ہوندی تے کیڑا پے جاندا۔ تے انشاءاللہ سبزیاں، اج کل سبزیاں ایہو ای پنج ست سبزیاں ٹوٹل ہوندیاں نیں، جنہاں دے سانوں ریٹ پچھنے پیندے نیں۔ ریٹ اس گلوں پچھنے پیندے نیں کہ بار بار جا کے یا کسے نوں رات نوں جیہڑا نا مہنگے سودے ملدے نیں، کسے نوں سستا مل جاندا اے، 100، 200 دا فرق پے جاندا اے۔ اوہدی وجہ نال جیہڑا نا سانوں بار بار جا کے پچھنا پیندا اے۔ یار، کی ریٹ اے اس ٹائم؟ 600، 500۔ او تیرا بھلا ہووے۔ ہن تہاڈی واری آ گئی نا۔ ہیں؟ نہیں تاں 40، 40، 40، 40 کیتی رکھدے آ۔ ایہہ 300 روپے من وکی، 300 روپے من۔ ہاں، ہاں، صحیح گل اے، ایہہ گل حقیقت ایویں اے۔ ایہہ ویکھو، بڑے گوبھی والے جیہڑے وچارے نا، ایتکی بڑے رولے سی، 40 روپے دھڑی وکی سی، ٹھیک اے نا، 300 روپے دا من تک وکی۔ تے اج انہاں دا کم اے کہ اج جیہڑا نا ٹینڈا، جیندا اے 100 روپے من اے، ٹھیک اے۔ ٹینڈا 100 روپے دھڑی۔ ہن تہانوں آلوآں دے ریٹ اور پیاز دے ریٹ تے لیاندا کہ پیاز دا اج the rate کی چلدا پیا، ٹھیک اے نا؟ تسی ایہہ ویکھیا اے؟ کہ آلوآں دا کی ریٹ چل رہیا اے یا دوسرے پیاز دا کی ریٹ چلدا پیا، ٹھیک اے نا؟ انشاءاللہ نویں آلوآں دا وی ریٹ پچھاواں گے، پرانے۔ آ مولوی، نویں آلو کی ریٹ نیں؟ 200 روپے دھڑی۔ آلو کتھے لیاندے جی؟ او تیرا بھلا ہو جاوے، آلو کے ہیں؟ بہت تکڑے آلو۔ اپنے جیہے آلو ویچ رہی ایں۔ اور پیاز جیہڑا نا، بہترین پیاز، 125 روپے دھڑی۔ ایہدے کولوں پچھو، ایہناں کولوں پچھو، ایہناں دا کی پروگرام آ؟ کی کرن؟ 125 روپے دھڑی جیہڑا نا پیاز، 150، 130، 140، ایسے طریقے، یعنی کہ مختلف ریٹ ہیگا۔ اک ریٹ نہیں ہے کہ اک ریٹ ہووے اس چیز دا۔ پانی، پانی۔ پانی ویچ، پانی۔ اج باہر جا، خدا دے بندے، جنی گرمی ہیگی، جا کے۔ پاشو، سانوں ایتھے ہی ساڈے۔ پالک جیہڑی چنگی مڈھاں والی پالک ہے نا، اوہ اس ٹائم 150 روپے دھڑی پالک ہے، تے جیہڑی عام تھوڑی پالک، جیہڑی بزرگ، ایہہ 120 روپے دھڑی پالک ہیگی، ٹھیک ہے نا؟ جیہڑی چنگی ہوندی نا مڈھاں والی پالک، اوہ 150 روپے دھڑی ہے۔ کی ریٹ لائے نیں کریلے؟ 250۔ واہ بھئی واہ۔ آ جا، پانی پی لو۔ او پانی پی لے۔ جے پالک دا نا جیہڑا ہن بڑا مسئلہ ہے، کیونکہ گرمی چ لوک جیہڑا نا کھاندے نہیں ہے۔ ایہہ ہور دو چار دناں تک تسی ویکھیا کہ مہنگی ہو جائے گی، ایہہ مہنگی ہو جائے گی۔ او چھوٹے، ایہہ پالک کی ریٹ ہے ایہہ والی؟ پالک 80 روپے کلو۔ 80 روپے کلو؟ کنے دا پیکٹ؟ 400 روپے۔ 400 روپے۔ تے مٹر؟ مٹر 150 روپے کلو۔ 12 مہینے 30 جے؟ ہاں جی، 12 مہینے 30 جے۔ کیا بات ہے۔ اوئے، بھنڈی کی ریٹ ہے؟ 500۔ تے دوسرا کھیرا، کھیرا 200 روپے، لیکن ایہہ کھیرا تھوڑا جیہا لال ہیگا۔ جیہڑا اچھا کھیرا نا، اوہ 250 روپے اس ٹائم وکدا پیا۔ پھلیاں کی دیسی؟ پھلیاں بھین 700 ویچیاں نیں، ہن 650 ویچ۔ کالا کریلا؟ ایہہ کریلا جے بنگالی، ایہہ تقریباً 150 ویچ رہے۔ ایہہ بھا نے چھتری، ویسے آکھے لگ گیا بھا، بھا نے چھتری لے آندی ہے، گل ہو گئی۔ تے توری کی ریٹ ہے؟ توری بھین 150۔ توری 150 روپے دھڑی، مت کہو کلو، دھڑی۔ 150 دا 5 کلو، 30 روپے۔ اج مرچاں دا میرے خیال نال ریٹ ودھیا۔ کیہڑیاں دا؟ ایہہ 100 روپے کلو۔ 100 روپے کلو، 500 نوں۔ ہاں، ایہناں the rate جیہڑا نا، ایہناں the rate تھوڑا جیہا ودھیا ہے، لیکن مرچ بڑی کمال دی، بہت زبردست کمال دی ہے۔ ویکھن پتہ لگدا ہے کہ واقعی مرچ پئی ہے۔ تے جیہڑی عام ویسے روٹین دے عام ہے نا، اوہ تہانوں 400 وی لبھ جان گے، 350 وی لبھ جان گے۔ ٹھیک ہے۔ اج سال چٹے ٹینڈے کی ریٹ؟ چٹے ٹینڈے 500۔ تسی شملہ یار 350 روپے۔ 350۔ ٹھیک ہے نا؟ ایہہ تھوڑا جیہا مٹھی ہیگی۔ جیہڑیاں ٹینڈیاں 300 روپے وکیاں نا اج، جیہڑی چنگی ٹینڈی نا 300 روپے۔ کالے ٹینڈے، حاجی صاحب، کی ریٹ کالے ٹینڈے؟ کالے ٹینڈے بھاجی 700 وی نیں، 500 وی نیں، 600 وی۔ تن ریٹ ہین؟ کوالٹیاں، کوالٹی حساب نال۔ اچھا، تے دیسی کریلا؟ کریلا 250 جے، پچھے والا 300 جے۔ تے اوہ پھلیاں جیہڑیاں فارمی؟ 500 دی۔ 500 دی دھڑی فارمی پھلیاں، 500 دی دھڑی۔ کل پرسوں ایہہ 600 روپے دھڑی آئیاں، ٹھیک ہے نا؟ اج ایہناں دا وی ریٹ جیہڑا نا تھلے آیا ہویا۔ اگے ٹماٹراں دا تہانوں پچھا دسیا کہ ٹماٹراں دے وی دو تن ریٹ چلدے پئے نیں ایس ٹائم۔ اج اینی کو گرمی ہے نا کہ میں چھاں چھاں تے کوشش کر رہیا، میں چھاں چھاں تے جیہڑا ہے نا ریٹ پچھ رہیا کہ اج the rate جیہڑا نا چیزاں دا، تقریباً چیزاں دا اسی ریٹ پچھ لیا، پر سبزیاں وی تہانوں دکھاونیاں ہوندیاں کہ اج سبزیاں کنیاں آئیاں۔ گرمی نال تہانوں پتہ کہ گاہک وی نہیں وڑ رہیا، کہ گاہک وی نہیں آ رہیا اج کل منڈی۔ لالا، کالے بینگن کی ریٹ پا رہے؟ بینگن 400 روپے۔ 400 روپے دھڑی، 400 روپے دھڑی بینگن جیہڑے نیں کالے پا رہے، ٹھیک ہے۔ گھیے دا تہانوں دسیا کی آ، اوہی ریٹ ہے، 150، 200، 150، 200، ٹینڈیاں 300۔ کیونکہ اج کل دیاں سبزیاں تاں ایہو ہی ہوندیاں، پنج، چار، چھ، ست ٹوٹل سبزیاں ہوندیاں نیں کہ جنہاں دے اسی ریٹ پچھ رہے ہوندے۔ جانی، بند گوبھی کی ریٹ آئی؟ بند گوبھی پتہ نہیں، 100 روپے، 120 ویچ رہے۔ 100 روپے دھڑی، 100 ہی ہونی، 100 توں اُتے رولا ہی نہیں پیا۔ نا توری، شاپراں والی توری جیہڑی نا، ایندا ہور۔ لالا، کنے کنے دا شاپر ہے؟ 200 دا۔ نیٹ والی 250 نوں ہے، ایہہ 200 نوں ہے، صرف 50 روپے دا فرق ہیگا۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ ایس ٹائم جنی گرمی ہے نا، کم سے کم انسان دے جیب وچ دو کم سے کم جیہڑا نا بوتلاں پانی دیاں ہونیاں چاہیدیاں۔ اینی گرمی ہے۔